تے ویئر دوت ریڈی بعد میرا ولاگ آ گئے تے میں ایتھوں کو دکھینا اپنا ماحول۔ السلام علیکم ویئر، جویں کہ تساں نے پے میرا یوٹیوب چینل افتو بلوچ آفیشل تے میں ہاں افتخار علی تے بسم اللہ پڑھ کے اج دا مزیدار ولاگ کرنے سٹارٹ۔ جویں تھوک پتہ ہے تے دو ترے جھاڑا تھی گئے میرا ولاگ کنی آیا تے میں ڈیرہ غازی خان گیا میں تھوڑا بہت شاپنگ کرن تے اتھاں ہی مصروف تھی گیا میں ولاگ گھر ولن تے دیر تھی گیا تے اج اساں اپنا مزیدار ولاگ کرنے پے سٹارٹ تے اپنے ویورز کو اساں امید کرنا تساں سارے ٹھیک ہو سو، میں بھی ٹھیک ہاں تے میں تھوڑا جا ہن کھنگ ہے تے دیدا پوے میرا آواز تھوڑا خراب ہے میں شہر گئے تھوڑا دھوڑ شوڑ ہن تے آواز سارا خراب تھی گیا اور گلا خراب ہے تے میں اپنا کٹ شٹ بنائے می زردہ پیا اسی تو ویورز تے ہی وجہ کولو اساں دو ترے دہانے دے بعد آئے ہیں ہن اساں پہاڑی چائے ودے ہیں تھائیں تے تو ولاگ سٹارٹ کر کے دکھینے ہیں ماحول تے ویورز اج بہت چنگا ماحول ہے تے جھاڑ شاڑ نکتے پیان ہن سارا کچھ گم تھی گئے ہن اساں تو ماحول دکھینے ہیں تے چلیے ویورز وہ اردو میں سٹارٹ ہو گیا ہے، اردو ہی سٹارٹ تھی گئی ویورز تے اپنا ولاگ سٹارٹ کریں پائے بسم اللہ۔ یہ دیکھو میں اپنے گھر آیا بتا یہ سارا بیٹھک کے ہوتے گھر ہیں تے تو بیا ہی ماحول دکھینے ہیں ویورز بہت چسدا ماحول ہے، ہوا گلدا کھڑے تو نظر اندہ پیا سی ڈرا دیتے سی تے ویورز تسنے پیا ہو سو یہ کیا ہے اتھاں ویورز تو دیکھ لینا کہ اتھاں کیا ہا یہ تو نظر دا پیا سی وڈا مٹی تے اے تو نظر دا پیا سی ایک او لکڑی ہے تے تو تلو نظر دا پیا سی تھا تے ویورز اتھاں سا بور مارے سے پانی واسطے کہ اتھاں پانی کہنا ہا یہ دیویں دیکھو خشک علاقہ ہے تے بور مارے سے بوکی مارے سے اساں کے پانی آوے تے اتھاں مارے سے 350 تک اتنے گھر دے نال مارے سے 350 تک وہ دیکھو اچتے 470 تے گئے اتھاں پانی کہیں نہیں آیا ولا اتھاں تلو لائے سے اتھاں ان کے اتھاں بور بوکی لائے سے اتھاں 570 تے پانی آ گئے 570 تے پانی آ گئے ویورز تے تلو ولا بہوں ریت آ گئے تے خراب تھی گیا سارا یہ بوری ناکام تھی گیا تے وجہ کلوں سارا یہ ناکام تھی گیا ہن ویورز امید کرنے ہیں کہ اتھاں لینے ہیں اپنا تلو بور 4-5 دیوارے جتھاں بور لگ وی سی اوندا ولاگ ہی تو دکھے سوں انشاءاللہ اتھاں پانی آوے سی تے ویورز یہ 100 اتھاں کشے کہ نہیں راون کیتے کیونکہ پانی جلے نہ ہو سی کوئی کشے کہ نہ ہو سی تے تلو دے پیا ہو سو اتھاں بارشاں تھی گیاں تے پانی تھی گیا ہن سک گئے تو نظر دا پیا سی لیکن سو ویورز یا تو کیا دکھانا یہ ویورز دے پے انہیں دے وچ پہاڑی کریلا بھی لبدے رہندے نے اساں کو لیندے ہیں تے ماحول سارے کولو بہت چنگا ہے لیکن ایک سارے کولو پانی دا مسئلہ ہے تے بیا نہ اتھا کوئی سبزی ہے نہ وغیرہ ہے کچھ بھی کہ نہیں تو ویورز تساں اپنا کمنٹ وچ کرے سو جڑے ویورز دے پے کہ تساں کیڑے علاقے دے ہو اج میں ولا تو اپنے بوٹیاں میں دکھ لینا یہ دیکھ سو ویورز پہلے اگے جھاڑے تک دکھایا ہمیں پہلے والے ولاگ وچ یہ دیکھ سو یہ ماشاءاللہ رہی پے کو ہر دن پانی دینے تھی او سکھدے تے تھا کر رہی پے یہ دیکھ سو ویورز
نظر آندا پیا اسی ویور تک تے اے جرا ہے نا اے بکریاں واسطے وے بکریاں ان کو کھندن تے اے ویور تک ایک پودا ہے نا اے تھا پہاڑیں تھیندا رہندے کو ڈیرا غازی خان والے لوگ پٹ ویندے نا دن ان نال کوئی دوائی شوائی بندے سب کچھ پتہ کہ نہیں اللہ جانے یہ دیکھو نظر دا پیا سی تے ویرزا اج دا ولاگ اتھاں ختم کریندے ہیں اینڈ کریندے ہیں تے ملسوں اگلے ولاگ وچ میرے چینل کو سبسکرائب کر کے ویڈیو کو لائک کر کے اگر ولاگ چنگا لگے کھنگی ہے یار میں کو تے ملسوں اگلے ولاگ وچ ویورز اوکے